حضرت ذوالفقار میرے آقا علیہ السلام تشریف فرما لیں، جبریل آیا ہے۔ جبریل اللہ دا سلام کیا ہے تے جبریل قرآن دی ایت پڑھی ہے، وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا، کہ سونیا تیرے ہر غلام نے پل صراط تو گزر کے جانا ہے، پل صراط تو گزرنا ہے۔ اُری کفیت وال تو بریک تلوار تو تیز، وہ بھی بیان کر چھڑی۔ مولانا روم رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے مسنوی دے اندر حقیقت آپ واقعہ دیگر کتب دے اندر بھی موجود ہے۔ امام الانبیاء نے صحابہ دسیا نہیں، مسجد نبوی دا ماحول ہے، صحابہ بیٹھے ہیں، سرکار نے دسیا نہیں کسی نے، میرے نبی نکلے نے، ایک پہاڑ ادھی غار دے اندر جا کے میرے نبی نے ڈیرا لا لیا، تے صحابہ سارا دن گزر گیا، سرکار دا پتہ نہیں چلیا۔ صحابہ گلیاں دے اندر تلاش کر رہے ہیں سرکار، حضرت ذوالفقار صحابہ تلاش کر رہے ہیں، صحابہ جڑے نے اپنی اپنی نگاہ تے تلاش پہ کر لینے، تے تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی کریم علیہ السلام نو تلاش کردے کردے جڑا پہاڑاں دے اندر گئے، آپ نے ویکھیا اتھے ایک آجڑی چرواہا بکریاں چرا رہے ہیں، تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ بکریاں چگان والے میرا محبوب ویکھیا ہوئی، میرے محبوب نو ویکھیا ہوئی۔ حضرت ذوالفقار نے کیا تیرے محبوب دیا نشانیاں، تیرے محبوب دا نام کیے، آجو اپنی زبان میں ترجمہ کر لینے ہیں۔ جناب سیدنا صدیق اکبر تعارف کرا رہے ہیں، آپ نے فرمایا میرے محبوب دا تعارف پوچھنا ہے، مدینے شہر دے وچ رہن والا، اے مدینے شہر دے وچ رہن والا، تے خدا دے عرش تے جا بین والا، تے او دل بند مائی آمینہ تے بابل ہے او پیاری فاطمہ دا، تے قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا غم خار نانا۔ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میرے محبوب دا بدوہاں دا چہرہ ہے، علم نشرہ دا سینہ ہے، فرمایا کہ واللیل دی ظلف ہے، حضرت ذوالفقار کو بکریاں چگان والا کہندے نمی دانا نام محمد چیست کہندہ میں تیرے یار نو نہیں جاندہ۔ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ آپ جان لگے تے او بکریاں چگان والا کہندہ ہے، او سامنے غار ہے، اس غار کے اندر کوئی اچھی اچھی روندہ ہے، ڈھاواں مار کے روندہ ہے، بڑا درد دے نال روندہ ہے، بڑا فرید نال روندہ ہے، اتنا درد نال روندہ ہے، میریاں بکریاں بھی غار دے بوئے تے جاندیاں نے، او دے درد دے اندر روندیاں نے، میں سوٹیاں مارنا ماں میریاں بکریاں اٹھ دیاں نہیں۔ جناب صدیق اکبر نے فرمایا جب روندہ کوئی آواز بھی
روندیاں نے رب حبلی امتی امتی مولا میری امت نو معاف فرما دے مولا میری امت نو معاف فرما دے صدیق اکبر دیاں چیخاں نکلیاں نے فرمایا امت دے غم دے اندر رو سکدا ہے تے میرا نبی رو سکدا ہے جناب سیدنا صدیق اکبر اس غار دے اندر پہنچے نے ویکھیا امام الانبیاء دی والفجر دی پیشانی ہے نوکیلے پتھر نے نوکیلے پتھران دوتے میرے نبی پیشانی رکھ کے تیرے تے میرے واسطے بخشے دینا دعا فرما رہے ہیں جناب صدیق اکبر علی کا دینے مدینے دیا تاج دارا سر اٹھا لے رب تیری امت معاف فرمائے گا پر میرے نبی سر نہیں اٹھا رہے حتیٰ کہ کئی دیگر صحابہ بھی آگئے نے رات جیوزات صحابہ ارکا دینے مدینے دے تاجدار سر میں چارے رات کی صحابہ نے مشورہ کیتا انہاں کیا آج نبی منانا ہے کیویں منائیے صحابہ نے کیا جاؤ آج زہرا تے بوے تے چلے جاؤ آج سیدہ فاطمہ دے بوے تے جاؤ نبی اپنی بیٹی دی گل رد نہیں کرتا یار آج بھی ساڈا ایک پنڈ دا ماحول ہے کوئی نہ مندا ہوئے کوئی نہ مندا ہوئے لوگ آنے نے یاد پتا کوری ایدی دی کتھے بھی آئی اے فلانے پنڈ کوئی کم پہ گیا ہے وہ ایدی دی تے نہیں اتھے بھی آئی تے لوگ جا کے جنہوں دیاں دے بوے تے جاندے نا جتنا بھی کوئی سخت ہوئے تے دھی دا وے کے تے ہر بندہ گل مان جاندہ ہے تے جڑا اگئی رحمت للعالمین ہوئے جڑا اگئی عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمومنین دی شان والا محبوب ہوئے او دے اگے کری زہرہ دا واسطہ پائے نا تے ویکھی میرا سونا کتنا کرم کرے گا اچھا معذرت نال کوئی تھوڑا جا وقت اچھا صحابہ گئے مولا روم فرمان نے جا کے دسیا نا تے سیدہ زہرہ نے جڑی وہ چادر پاک تطہیر چادر اور تے مولا روم فرمان نے 17 ٹانکے لگے سان کتنے جی کوئی بولیا کہ باہر کوئی پولیس نہ آ جائے کتنے 17 ٹانکے لگے سان پر او دا مقام پوچھ نہیں نا تے میرے رب کو پوچھ اس چادر دا صدقہ تیری میری بخشش ہے رات سے وقت سیدہ فاطمہ زہرا نکلیاں نے پاک تطہیر چادر انتے لئی جدو سیدہ فاطمہ زہرا اس غار دے اندر گئیاں نے ویکھیا امام الانبیاء دے پیشانی نوکیلے پتھر تے میرے اعلیٰ حضرت نے اللہ کیا جہنم اب بھی نصر دی ہوگا رو رو کہ مصطفیٰ نے دریا بہا دیے ہیں رو رو کہ مصطفیٰ نے دریا رات زیوکات سیدہ فاطمہ کو زہرا گیاں میں جا کے گنے ابا جان اپنا سر مبارک اٹھا لو انج لگتا ہے میرے نبی نے سنیا رات زیوکات مختصر کرنا روایت لمبی ہے میں بس آخری جملہ پڑھنا رات زیوکات کافی دفعہ کیا لیکن امام الانبیاء نے سر نہیں چایا او سیدہ فاطمہ کو زہرا نے اپنا دست مبارک اٹھائے نے راتی بارگاہ وچ عرض کردیاں نے مولا میں تیرے نبی دی او بیٹیاں جدے سزا گنگا بار سورج نہیں ویکھیا مولا اج میرے پاپا دی امت دی بخشش نہیں کرے گا مولا میں صدقو چادر لا کے دعا کرانگی خالق کائنات نے فرمایا جبریل یا
فرمایا سلام لے جا تے پیغام لے جا جا کے میرے یار نو کہہ دے سونیا جلدی سر سجدے چالے اگر زہرا دے سر دا بال لنگا ہو گیا او قیامت جدا کائنات انتظار پہ کر دیئے میں آج کی قیامت برپا کر دے مانگا تے باقی فرمایا سونیا ریا امت دی گال فرمایا سونیا جی میں زہرا کہندی ہے مجھ تو کر لے جی میں تو کہنا مجھ میں